بھی کہہ رہے ہیں کہ تواڈے تے بھی کل باری آئی سی تے جناب نس گیا سو بار اقتدار آ جاوے تے حوصلہ اختیار کریا کرو مردانی کی اختیار کریا کرو چیزاں نو دیکھیا کرو ایویں نہیں تو جناب استعمال نہ ہویا کرو چھڑنا دوڑے کرو قوم دے اوتے قوم دے بچیاں اوتے اور جناب اے جناب لالا لالا پائی ہوئی قوم دے اندر کچھ نہیں ہویا کی ہویا جناب کر لینے نا گل جڑے مجرم انہاں نوں دیو سزا لیکن قوم دے بچیاں نوں تنگ نہ کرو اسی تے جناب کیا کہ اور جناب جو مرضی ہو جائے اور اگر پی ٹی آئی والے تنگ ہیں نا تسی تے ساڈی واری کہندے سو نا کہ جناب پی ٹی آئی والے نوں میں گل کر رہا تسی ساڈی واری کہندے نا تنو انہاں مولویاں نوں جے اسی انہاں نال کھلو جائیے نا تے تانوں راہ کوئی نہیں لبنا لیکن نہیں اسی تانوں اپنا بھائی سمجھتے ہیں اور پاکستانی سمجھتے ہیں اور تواڈے واسطے ساڈے بوئے بھی کھلے جے مفروری کٹنی ہوئے گھر بھی کھلے جناب سارا کچھ کھلیا مجرم واسطے نہیں بھائیاں واسطے جنہوں نے پاکستان جلایا انہوں نے تو پھڑ کے دیاں گے نا بھئی انہوں لے جاؤ نا جناب باقی جڑے دوسرے جڑے ایویں بیچارے جناب تنگ ہوئے پھر نا کدی آئے روز چھاپیاں تو کدی انہاں تو اسی تانوں پہلے کہندے ساں کہ تواڈے کو نہیں کٹیاں جانیاں اے لوکاں سمجھے جملہ ماریا اے جملہ نہیں ماریا اے حقائق سن اے جناب پھر چلو اگے گل چل رہے ہیں اسی انہاں نوں کہنے ہیں کہ تواڈے واسطے ساڈے بوئے کھلے آ جاؤ آج بھی توبہ کر لو حضور کے در تے آ جاؤ نہ تم ہمیں یوں صدمے دیتے نہ ہم یوں فریاد کرتے نہ راز کھلتے یوں سربستہ نہ یوں رسوائیاں ہوتی